اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ 8واں پارہ، سورہ الانعام دا 19ویں رکوع دا نچوڑ۔ اس رکوع دے اندر اللہ تبارک و تعالیٰ نے سماج دے اندر، معاشرے دے اندر لوکاں دے نال مل جل کے جیہڑے جتھے زندگی گزارنے آں، اوہناں دے بارے چ تعلیم دتی گئی ہے، ہدایت دتی گئی ہے کہ اللہ توں سوا کسے نوں شریک نہ کرو، ماں پیو نال چنگا سلوک کرو، غریبی دے ڈر توں اولاد نوں قتل نہ کرو، آپدی ظاہری تے چھپی ہوئی زندگی دے اندر بے حیائی توں بچو، کسے انسان نوں ناحق قتل نہ کرو، یتیماں دے مال دی حفاظت کرو، ناپ تول چ گھٹ نہ کریا کرو، ہمیشہ انصاف دی گل کیتا کرو، وعدے پورے کریا کرو، قرآن پاک تے عمل کرو اس نیت نال کہ اوہنوں سمجھ کے جو کچھ اوہدے اندر ساڈی ہدایت لئی دتا گیا ہے، اوہدے تے دل و جان نال عمل کرو۔ جیہڑے کماں توں روکیا گیا، رکو۔ جیہڑے کماں دا کرن دا حکم دتا گیا ہے، اوہ قرآن پاک نوں اگر سمجھ کے، قرآن پاک نال جڑ کے اوہدے توں ملاں گے تاں اللہ پاک اوہناں دیاں، جس طرح اتے اج دس دتا گیا کہ معاشرتی زندگی چ کی کی تہانوں کرنا چاہیدا ہے، اسے طرح ہور باقی زندگی دے شعبیاں تے جیہڑی جیہڑی ہدایت اللہ پاک دئی جا رہیا ہے، اوہدے تے عمل کرنا چاہیدا ہے۔ کیوں؟ قرآن پاک اتے عمل کرنا ہی سدھا رستہ ہے، ایہدے توں سوا کسے ہور راہ نوں اختیار نہ کرو۔